بیاں سب تو زیادہ قیمتی زیور کیے ہر بی بی نے اپنے اپنے شین دے مطابق دسیا کسی آکھیا والیاں سونیاں کسی آکھیا کنگن سونے کسی آنکھے وچ ہیرے موتی لگے ہون تو ہور سونے میری گل ضائع ہوگی تو میں نے دکھ رہنا ہے اللہ اکبر ہر بی بی نے مشورہ دیتا واری آگی حسنین کریمین دی پاک اما جان دی ساریاں بی بیاں مخاطب ہو کیا دینی اے بنت خیر الورا اے حسنین دی اما تسی دسو زیوار کیڑا سونا ہے کیڑا قیمتی ہے تے زیور کیڑا عورت نو استعمال کرنا چاہیے عورت واسطے بہترین زیور کیڑا ہے جی 269 سارے پنڈ واسطے جملہ پہ پڑھنا پاک حسنین دی پاک اما جان فرمے دیا نے عورت دا سب تو سونا زیور حیا ہے نہ والیاں ہر عمر جو سونیاں لگ دیاں نے نہ کوکے تیلیاں سونیاں لگ دیاں جی تے نہ چمکیلے کپڑے ہر عمر سونے دے ایک عمر ہوندی ایک وقت ہوندا ہے حیا او زیورے بچی ہے تاں بھی حیا سونا لگدا ہے جوان ہے تاں بھی حیا سونا لگدا ہے ضعیف ہے تاں بھی حیا سونا اللہ اکبر پاک بی بی ہے میں تے تھا تے آنا جو رہا میں تا دی چھائے حسنین دی امائے جو رہا میں تا دی چھائے حسنین